السلام علیکم دوستو، تے اج دی ویڈیو گلٹیر دے اپر۔ ماشاءاللہ پیور وائٹ پنک نوز دے وچ گلٹیر بچے نیں۔ چھ بچے آ، تن نر تے تن مادیاں۔ ایہہ ویڈیو کجھ دن پہلے دی آ جناب، تے میں تہانوں ہن اگے فریش ویڈیو وی چیک کراؤنا۔ تقریباً بچے کوئی 20-21 دن دے ہو گئے نیں، 22 تاریخ والے دن بچے چکنے آ، ٹھیک آ۔ جے کوئی دوست ایڈوانس بکنگ کراؤنا چاہندا، کروا لوے۔ ایہہ ماں وا پنک نوز دے وچ، ٹھیک آ، پیور گلٹیر کھڑیاں کناں دے وچ آ۔ اگے ویڈیو دے اینڈ تہانوں ایہناں دا باپ وی چیک کراؤنے آں۔ جیہڑے کوئی دوست ویر نے گلٹیر لینا ہووے، ساڈے نال رابطہ کر لوے، ٹھیک اے۔ ماشاءاللہ مادی چیک کر لو، ایہہ بچیاں دی ماں وا۔ تے اگے تہانوں ہن بچیاں دی فریش ویڈیو چیک کراؤنے آں۔ ایہہ اج the fresh video اے جناب، 14 جنوری 2022 the fresh video اے۔ ایہہ اوسے کتی دے نال تسیں دیکھ لو، بچے ددھ پی رہے نیں۔ تن جوڑے اویلیبل ہیگے، جے کسے دوست ویر نے لینے ہون تے مل جائے گا۔ تن نر تے تن مادیاں فار سیل آ۔ نمبر سکرین تے آلریڈی چل رہیا، رابطہ کرو۔ انشاءاللہ تعالیٰ کارگو دے نال تہانوں فیسلٹی جیہڑی اویلیبل ہوئے گی اور انشاءاللہ تعالیٰ چیز وی اچھی تے کمال دی گلٹیریاں دے شوق دی۔ جیہڑا وی کوئی دوست ویر راکھی دا، شکار دا، کسے قسم دا شوق کرنا چاہندا ہووے گلٹیر دا، تاں ساڈے نال رابطہ کر لوے۔ تے ویڈیو دے اینڈ چ ایندا باپ وی چیک کرو۔ جیہڑا کوئی دوست چینل تے نواں، سبسکرائب کر دیو، ویڈیو نوں لائک کر دیو، شیئر تے کمنٹ کر دیو۔ اجازت دیو فیر، اللہ حافظ۔